خوبصورت جوڑی برائیڈر گروم ساڑھے تشریف لے کے آئے نے جی اگلا گیت دو لینا خاص طور پہ انہاں دی جو آج فیلنگز نے انہاں دے ایموشنز نے جو محسوس کر رہے نے انہاں دونوں دے نام اگلا گیت تیری میری جوڑی نبھے گی عمراں توڑی مالک انہاں نوں خوشیاں دے لمی آیو تے کامیابیاں بخشے مالک دونوں دی نظر بہت بہت بدھائی دونوں نوں اور ہور بھی مینوں خوشی ہوندی ہے جد جوڑی برابر دی ہوئے دونے ایک کو جی خوبصورت ایک کو جی سیرت صورت ہوئے آپ سرے لاتے جی میں 30 سال تو ایسے کام چی ہیں کئی باری کڑی دے تار سارے ہوں کئی باری منڈے دے آرے ہوئے انہوں نے بڑھیا کی پر آج پلر دے سدھو تو اسی سرے لا دیے برابر دے مالک نے ادی خوشیاں دے وے بہت بہت تھوڑے کامیابیاں قدم چومن لکھ لکھ بدھائی تہنوں دوہاں نوں بہت پیاری ہوں دونوں اور اج یہ بیٹی بچی اج آپ دے اصل ٹکانے اصل گھر چلی ہے شوبھا کھٹی وس کے اصل ٹکانے تو شوبھا کھٹی وس کے اصل ٹکانے تو لوڑی منگی دی ہے نویں کرانے تو نوہاں ہوندیاں پارس دودھ نوں جا کڑے سہوریاں دے ویڑے نوں جالا پا کڑے بہت بےانت خوشیاں دے وی مالک تینوں بچی دے لئی میں کہنا ہوں کہ عورت بہت مہان آ اور ساڈیاں جڑیاں ماواں تیاں بچیاں بھیناں بہت